خدا راضی تے راضی وہ نبی ہو سی، خدا راضی تے راضی وہ نبی ہو سی، صحابہ نال جے تیری محبت دل لگی ہو سی، خدا راضی تے راضی وہ نبی ہو سی، صحابہ نال جے تیری محبت دل لگی ہو سی، اور دل وچ کھوٹ رکھدا ہے لطیف نہ جے چاراں دا، مسلے تے بھی مر جاویں تے بخشش نہ کدی ہو سی۔ دل وچ کھوٹ رکھدا ہے لطیف نہ جے چاراں دا، اوے مسلے تے بھی مر جاویں تے بخشش نہ کدی ہو سی۔ اور مقام میں دوجے پیغام دا وعدہ کیتا ہے کہ مقام حیدر دا پچھ خدا تو یقین نہ کیتا ہے سنگ علی دا۔ علماء کرام مقام حیدر دا پچھ خدا تو یقین نہ کیتا ہے سنگ علی دا، اوہ ولاد طالب جہاں تے جتنے انہاں تھے چڑھیا ہے رنگ علی دا، ولاد طالب جہاں تے جتنے انہاں تھے چڑھیا ہے رنگ علی دا۔ اور میں کوئی گال کرنا چاہنا کہ نا دے عاشق لطیف لکھاں، نا دے عاشق لطیف لکھاں، تکا ذہن پر حسینیت دے، بے نمازی نو میں نہیں مندہ کسے بھی صورت ملنگ علی دا، بے نمازی نو میں نہیں مندہ، بے نمازی نو میں نہیں مندہ کسے بھی صورت ملنگ علی دا۔ اور ساڑھی جنتے جان صحابہ ہیں، ساڑھا دین ایمان صحابہ، ساڑھی جنتے جان صحابہ ہیں، ساڑھا دین ایمان صحابہ، ہر کلمہ گو دے رہبر ہیں اسلام دی شان صحابہ، ہر کلمہ گو دے رہبر ہیں اسلام دی شان صحابہ۔ اور سانو فخر حضور دے یاراں تھے، سرکار دا مان صحابہ، نہیں فرق لطیف چواں دے وچ ایک بے دی جان صحابہ، نہیں فرق لطیف چواں دے وچ ایک بے دی جان صحابہ۔ اور موجود حوالے دے نال پہلے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دو تین نویں شعر کہ دار ارقم عمر جو آئے ہیں، دار ارقم عمر جو آئے ہیں، صحابہ خوش ہو کے نعرے لائے ہیں۔ بہت شکریہ۔ دار ارقم عمر جو آئے ہیں، صحابہ خوش ہو کے نعرے لائے ہیں، اے جو بھی سوچے قرآن بندائے عمر دے رتبے خدا بتائے۔ نعرہ تکبیر۔ بہت شکریہ۔ اے جو بھی سوچے قرآن بندائے نبی دے رتبے خدا بتائے، عمر دے رتبے خدا بتائے ہیں۔ اور ایک اور اگلی گال ہے کہ رخ حیاتی دا موڑ آیا ہے، رخ حیاتی دا موڑ آیا ہے، انات نفرت بھی چھوڑ آیا ہے، رخ حیاتی دا موڑ آیا ہے، انات نفرت بھی چھوڑ آیا ہے، مراد پوری نبی دی ہو گئی، مرید ہاتھ بن کے توڑ آیا ہے۔ بہت شکریہ۔ مراد پوری نبی دی ہو گئی، مرید ہاتھ بن کے توڑ آیا ہے۔ اور جلالت دے وچ جیڑا لکھیا عمر ہا، جلالت دے وچ جیڑا لکھیا عمر ہا، دریا اور رد کیتا رکا تا نہیں نا۔ بہت شکریہ۔ جلالت دے وچ جیڑا لکھیا عمر ہا، دریا اور رد کیتا رکا تا نہیں نا۔ وہ نبی دے دیوانے دی ویکھو کرامت، نیل اج دے دے تھوڑی سکا تا نہیں نا۔ نبی دے دیوانے دی ویکھو کرامت، نیل اج دے تھوڑی سکا تا نہیں نا۔ اور ایک اور شے نماز یہ ویکھو کہ رنگ رنگ دے صدمے سہیڑے عمر ہیں، رنگ رنگ دے صدمے سہیڑے عمر ہیں، بڑے بڑے بننے چا جھیڑے عمر ہیں۔ عمر ہوندے جے کوئی نبی آنا ہوندا، عمر ہوندے جے کوئی نبی آنا ہوندا، نبوت دی سرحد دے نیڑے عمر ہیں، نبوت دی سرحد دے نیڑے عمر ہیں۔ اور ایک اور شعر اسے حوالے دے نال
تازے جائے شیرین بادرت دے نال کے ویکھے تسی وا اے نہیں یاد رہندے تازے شیر کہ سرکار دی پاک نگاہ دے وچ سرکار دی پاک نگاہ دے وچ جیڑی ہستی با اعتبار ہے بہت شکریہ جی سرکار دی پاک نگاہ دے وچ جیڑی ہستی با اعتبار ہے تاریخ لطیف منیندی ہے جنوں عادل با کردار ہے تاریخ لطیف منیندی ہے جنوں عادل با کردار ہے اور اللہ سائیں دے کولوں رو رو کے جنوں منگیا خود سرکار ہے اور جن دی گل دریا بھی موڑدا نہیں اونوں آدن عمر جرار ہے جن دی گل دریا بھی موڑدا نہیں اونوں آدن عمر جرار ہے اور پڑھے لکھے ابا بیٹھے کہ اللہ سائیں تو منتا نالا کا جدوں منگیا عمر جرار ہے اللہ سائیں تو منتا نالا کا جدوں منگیا عمر جرار ہے اے دا مطلب تاں مڑ اے بندا ہے ڈٹھا عمر وچ کچھ سرکار ہے اے دا مطلب تاں مڑ اے بندا ہے ڈٹھا عمر وچ کچھ سرکار ہے اور فاروق لطیف نبی آکھے اے دا سائے گیا بھارا بھارے اس ہستی نال کسے قیمت تیرا بندا نہیں تکرار ہے اس ہستی نال کسے قیمت تیرا بندا نہیں تکرار ہے اور یہ موجود حوالے نال چار شیر اور سماعت فرمائشو امام علی مقام سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ منقبت دے چار شیر عرض کر ساں وقت تھوڑا ہے سنانا تو بہت کچھ سی لیکن نہیں علماء دی موجودگی دے وچ انہاں دا ٹائم ہے کہ ایک پہلے قطع سماعت فرما لو یہ ساری شاعری دی صرف چسنو سی قطع آنے ہیں کہ لطیف ارادے دی کیا آئی بات ہے لطیف ارادے دی کیا آئی بات ہے نبھائے وعدے دی کیا آئی بات ہے کربلا وچ پاس ہویا بطول زادے دی کیا آئی بات ہے کربلا وچ پاس ہویا بہت شکریہ کربلا وچ پاس ہویا بطول زادے دی کیا آئی بات ہے سلام دے چار شیر منقبت محترم طارق صاحب اچھا جی سر شیر ویکسو کی پہلا بند اس کا مصدر سے کہ لا جواب تے با کمال لا جواب تے با کمال لا جواب تے با کمال انادہ پیکر بلند خیال انادہ پیکر بلند خیال انادہ پیکر بلند خیال سچ بلندہ ہے تے حق دے نال سچ بلندہ ہے تے حق دے نالے اے سچا عاشق علی دا لالے اے سچا عاشق علی دا لالے اے گل کریندہ اصول دی ہے اے گل کریندہ اصول دی ہے جو اس نو گھٹی رسول دی ہے اے گل کریندہ اصول دی ہے اے گل کریندہ اصول دی ہے جو اس نو گھٹی رسول دی ہے اور عرش تو جس نو نہ ڈہی دے عرش تو جس نو نہ ڈہی وے جو نوری موٹے سوار تھی وے جو نوری موٹے سوار تھی وے علیم جس دا پیو صدی وے علیم جس دا پیو صدی وے جو پاک زہرا دا کھیر پی وے رب دے بندیاں تے دان حسین محمدی امت دا مان حسین محمدی امت دا مان حسین اور کر لیا پکا اس ارادہ کر لیا پکا اس ارادہ یاد ہاں اس نو کیتا وعدہ یاد ہاں اس نو کیتا وعدہ اور چند مجاہد تے پا پیادہ چند مجاہد تے پا پیادہ ٹر پیا ہے بطول زادہ اے کیتے وعدے دی لاج پلے سی عباس ورگا بیراوی دے سی اے کیتے وعدے دی لاج پلے سی عباس ورگا بیراوی دے سی اور حسین رج کے رضا دی پیتی حسین رج کے رضا دی پیتی لاشے ڈٹھے تے جب چسیتی لاشے ڈٹھے تے جب چسیتی یزیدی بیعت نہ موڑ بھی کیتی یزیدی بیعت نہ موڑ بھی کیتی نماز خنجر دے ہیٹ نیتی نماز خنجر دے ہیٹ نیتی کیوں با ضمیرہ تے ڈٹ گیا ہے
बाज़मीरात डट गया है नवाबी जन्नत दी खट गया है बाज़मीरात डट गया है नवाबी जन्नत दी खट गया है आखिरी शेर समझ फरमाइशो कि कीता करबल कमाल हुसैन कीता करबल कमाल हुसैन दीन ते खर्चे चबाल हुसैन दीन ते खर्चे चबाल हुसैन और भावे बेहद निढाल हुसैन भावे बेहद निढाल हुसैन रब दी मर्जी दे नाल हुसैन रब दी मर्जी दे नाल हुसैन लतीफ वादा निभा विखाया है हुसैन रब नू मना विखाया। बहुत शुक्रिया।